جڑا زمانہ جا رہا ہے یہ بغض و حسد و اناد کا زمانہ جا رہا ہے. کوئی بندہ کسے نو سکھی ویکھ کے راضی نہیں, کوئی بندہ کسے دی عزت ویکھ کے راضی نہیں. ہر بندہ اس کوشش کے اندر لگیا ہوا ہے کہ وہ کس طریقے دے نال فلانے دی عزت دا پورا نیوا کیتا جائے, انہوں کس طرح ڈسہارٹ کیتا جائے. حضرات گرامی قدر پھر کی کیتا جاندا ہے, ایک اربا استعمال کیتا جاندا ہے بندیاں وچ او دے عیب بیان کیتا جاندا ہے. نبی کریم قرآن کہتا ہے ویل لکل ہمزۃ لمزہ, دو بندیاں واسطے ہلاکت ہے. کتنے بندیاں واسطے؟ سارے بولو کتنے بندیاں واسطے؟ درس قرآن دی محفل وچ آون والے کتنے بندیاں واسطے ہلاکت ہے؟ دو بندیاں واسطے ہلاکت ہے. ایک کیڑا ہے ویل لکل ہمزہ, پہلا وہ بندہ ہے جیڑا کسے مسلمان بھائی دے عیب او دے منہ تے بیان کردا ہے, او دے منہ تے بیان کردا ہے. میرے دادا مرشد حضرت ضیاء الامت پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالی علیہ, آپ نے انہاں دو لفظاں دی تفسیر اندر فرمایا اور لمزہ تو مراد او بندہ ہے جیڑا سامنے تے بسم اللہ تے شاہ جی تے چاچا جی کردا ہے, لیکن جدوں کڈ پیچھے جاندا ہے پھر آندا ہے اے حضرت صاحب تسی جانتے ہیں یہ فلانا پاپ بھی کماندے نے, انہاں فلانا کام بھی کیتا آیا, انہاں فلانی گل بھی ماڑی کیتی آئی. حضرات یہ دا مقصد کی ہوندا ہے؟ مقصد یہ ہوندا ہے کہ اگلے دی عزت نو خراب کیتا جائے. بندیاں دا مقصد کی ہوندا ہے اگلے دی عزت نو خراب کیتا جائے. اس گفتگو دا مطلب اے نہیں کہ خراب بندے نو غلط نہ کیا جائے. اس دا مطلب اے وے کہ او دے عیب نو اس واسطے نہ بیان کیتا جائے کہ اے دی عزت خراب کیتی جائے, بلکہ اگر تیرا دل ہے یہ نہ ہوتا ہے بیان کرتے اونوں علیحدگی دے وچ لے جا تے اونوں کہہ بھائی اس رستے نو چھڈ دے, اے رستہ حبیب رحمان دا جڑا جنت وچ جا رہا ہے. کوئی گل نہیں, کوئی پابندی نہیں, میری تقریر وچ پابندی نہیں. سبحان اللہ کہن تے محبت نہ کہہ سبحان اللہ. انشاءاللہ جڑی تسی تقریر سنتے ہو بھی سناواں گے. تے حضرات بندے عیب بیان کرتے نے اس واسطے نہیں بھی اگلا ٹھیک ہو جائے, بندے عیب بیان کرتے نے اس واسطے بھی اگلے دی عزت خراب ہو جائے, اگلے دا وقار معاشرے چ ختم ہو جائے, اگلے دی بے عزتی بن جائے, اگلے نو کوئی منہ لا کے راضی نہ ہوئے. حضرات یہ ایک وجہ پتہ کی ہے, وہ عربی نہ مقول ہے الاناء یترشح ما فیہ, آنڈی اوہی بار کرتی جو دے, آنڈی اوہی بار کرتی جو دے وچ ہوندا ہے. جہاں اندروں چنگا ہوئے تے او دوسرے نو ہی بہتر سمجھ, تے جڑا اندروں آپ نہ چنگا ہوئے, آپ گندا ہوئے تو دوجے نو بھی گندا کردا. اے گل رومی کشمیر نے بھی کیتی ہے, کھڑی دے بابے نے سناواں جے محبت نہ کہہ دے سبحان اللہ. آدھے کھڑی کرنے نے دنیا اندر رب پیدا کیتے, بندے رنگ برنگے جڑے آپ نہ چنگے ہون وہ سب نو کہندے مندے. نبی کریم علیہ السلام دے علماء اج درس قرآن دی محفل دے اندر آون والے ہو, اج ساتر کہ جدو ساڈے تے کسے مسلمان بھائی دا عیب پاپ بھول جائے, اسی او دے عیب تے پاپ دا دنیا دے اندر واویلا نہیں کرنا, او دی عزت خراب نہیں کرنی, بلکہ او دا عیب کج کے خدا نو بھی راضی کرنا ہے, نبی مصطفیٰ نو بھی راضی کرنا. گرامی قدر اے عیب کجنا رب نو کڈا چنگا لگدا ہے. آؤ میرے نبی کریم دی حدیث سنو, میرے نبی فرماتے نے من ساتارا مسلمن ساتارہ اللہ یوم القیامہ. جس بندے نے اپنے مسلمان بھائی دا کوئی عیب ویکھیا پھر عیب نہیں بلکہ عیب نو کڈیا, ساتارہ اللہ یوم القیامہ, قیامت والے
جدوں میرے نبی نے فرمایا من کان فی حاجت مسلمین کان اللہ فی حاجت ہی، جیڑا اپنے مسلمان بھائی دی مدد کردا ہے اللہ او دی مدد کردا ہے. من فرج عن مسلمان قربتن فرج اللہ عنہ قربتن من قربات القیامہ. جنہیں دنیا دے اندر اپنے مسلمان بھائی کو مصیبت دور کیتی، کل میدان محشر جدو نفسا نفسی دا عالم ہوئے گا، جدو جناب والا سوانے دے سورج ہوئے گا، بھائی تو نسے گا، بیٹا ماں تو نسے گا، ماں بیٹے تو نسے گی. اس مصیبت دو دے اندر ہر کے کائنات ہوتیاں مصیبتاں دور کر دے گا. میرے نبی کریم دے غلاموں دے عیب کجنا رب نو کتنا پیارا لگدا ہے. میرے حضور دی حدیث مبارکہ ہے دن محشر دا ہوئے گا، اللہ کریم گناہگاراں وچوں ایک گناہگار نو بلائے گا، اونوں اپنے قریب کر کے سرگوشی کرے گا. جویں جناب والا چار بندے بیٹھے ہون یا ایک محفل لگی ہوئے، میں قاری سمیع اللہ صاحب دے کان دے نال منہ لا لواں یا قاری زہیب صاحب دے کان دے نال منہ لا کے نمی نمی گل کرا، تینوں پتہ نہ چلے میں کیڑی گل کر رہا ہاں. اللہ اکبر. اس طرح حبیب دے گناہگار امتی دے کان وچ گل کرے گا. میرے بزرگوں، میرے عزیزوں، میرے دوستوں، میرے بھائیوں، اور رب فرمائے گا کہ میرے نبی فرماتے نے رب او دے کان وچ او دے نکے نکے گناہ گنائے گا. اوے بندیا میں تینوں زبان دتی سی قرآن پڑھن واسطے، نبی دی نام تے حدیث پڑھن واسطے، تو زبان دے نال جھوٹ بولے آیا، اس زبان دے نال تو گال کڈی آئی. میں تینوں دماغ دتا سی اچھا سوچن واسطے، اس دماغ سوچی آیا. میں تینوں ہاتھ دیتے سن قرآن پڑھن واسطے، اس دو ہاتھاں دے نال فلانے دے جانور دی مہلک لا دی. اس ہاتھ دے نال فلانے دے پٹھے وڈے آئے. میں تینوں عدل دے واسطے، میں تینوں سوچن تے سمجھن دے واسطے اپنا قرآن عطا کیتا سی. تو قرآن پڑھ کے بھی لوکاں دے نجات بننے والے آئے. حضرات گرامی قدر، جدوں نکے نکے گناہ رب دے کان وچ گنائے گا تے بندہ دل وچ خیال کرے گا ہن میرے وڈیاں گناہاں دی واری آ رہی ہے، اج تے میں اپنے رب دے عذاب تو نہیں بچاں گا. اللہ اکبر. جدوں اتنا دل وچ خیال آئے گا رب کریم جیڑا دلاں دے راز جانن والا، دلاں دے تے سینیاں دے بھیت جانن والا رب فرمائے گا اے بندیا میں تیرے عیب دنیا دی کجے آئے، اج بھی جنت ٹر جا میں تیرے عیباں تے پردہ پا چھڑیا. رحمت رب دی، اللہ اکبر. رحمت رب دی ہر دم وسدی. اللہ اکبر. میرے نبی دے غلاموں، رب دی رحمت دا دروازہ کھلیا ہے. رحمت دا دریا رب دی سنت. آؤ میں تانوں دساں رب کیویں عیب کڈدا اے. اللہ اکبر. موسیٰ علیہ السلام دا زمانہ ہے تے بارش نہیں ہوئی. حضرت موسیٰ دی قوم موسیٰ علیہ السلام دے کول حاضر ہوئی. اللہ دے نبیوں، اللہ دے پیاریوں، دعا کرو اللہ رحمت دی بارش نازل فرمائے. موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو اکٹھا کیتا تے دعا منگی. جناب والا رب دی بارگاہ وچ التجا کیتی. رب کائنات نے اپنے کلیم نو فرمایا موسیٰ
آتے نے پترا میرے پیشاب کی بیماری لگ گئی ہے، میرے کپڑے پاک نہیں رہتے، میرے پکڑے بڑے پلید نے. میں کہا بابا جی جے تو من پاک ہو جائے پھر تن بھی پاک ہو. گل کی یہ من پاک نہیں ہویا بابا، اج ساری عمر لگ گئی، 76 سال 80 سال عمر ہو گئی، اللہ دیاں پتر بھی دے چھڑے بابا، پھر بھی زان سن کے گھر بیٹھ جانا ہے تے تو کافی دا رہنا ہے. تے رومی دا کشمیر کہندا ہے، کشمیر دا رومی کہندا ہے کہ ہڈیاں کمبن تے گوڈے کھڑے سبحان اللہ تے کہہ دیو نا کوئی گل نہیں. کہ اللہ ساڈے بابے نوں نمازی بنا دے، بابے نمازی بن کے تے دھیاں پتر اونجی بن جان گے. تو بابے جڑے آپ کام کرتے ہون تے اے نکیا کو چھوٹے نال بھی کرا لیندے نے. کہ بابا نماز پڑھدا ہوے تے پھر نکیا نوں بھی پڑھا لے گا. سبحان اللہ. اس واسطے حضرات گرامی قدر ساری پانی بگڑ گئی. میرے نبی دے غلام 40 سال بندے نے نافرمانی کیتی. رب کریم نے فرمایا بندہ نکلے گا، یہ بارش آئے گی. جدو حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا واٹے وچوں ایک 40 سال کا نافرمان ہے، یہ نکلے گا تے بارش آئے گی. میں کیا کہنا نکل جائے تاکہ میری قوم تے رحم ہوئے، بارش کا نزول ہوئے. اور 40 سال کا نافرمان اوتھے ہی انہیں چادر سر تے لئی تے سر سٹیا کہ عرض کردا ربا 40 سال ہو گئے نے میں تیری نافرمانی کیتی، میں پاپ کمائے، میں عیب کمائے. ربا 40 سال ہو گئے نے تو میرے عیباں تے پردہ پایا ہے. اج میں پکی توبہ کرنا آیا، اج میرے عیب نہ کھولی، اج میں تیرے نہ پکی توبہ کرنا آیا. اج تو بعد میں تیری نافرمانی نہیں کراں گا، اج تو بعد میں نماز بھی پڑھاں گا، موسیٰ کی تابعداری بھی کراں گا، موسیٰ کی شریعت تے عمل کراں گا. حضرات بندہ وچ موجود ہے، رب رحمت بھی پایا کہ موسیٰ نے عرض کیتی ربا بندہ نکلیا نہیں، بارش آ گئی ہے. رب کریم نے فرمایا موسیٰ بندے دی ساڈے نال صلح ہو گئی. اگلی میں موضوع دی گل یہ کرنا چاہنا ہے رب پردہ کتنا پاندا ہے، رب نوں پردہ پوشی کتنی پسند ہے. حضرات گرامی قدر موسیٰ علیہ السلام نے عرض کی ربا وہ جڑے بندے نال تیری صلح ہوئی تے 40 سال تیری انہیں نافرمانی کیتی، میں وہ بندہ دیکھنا چاہنا، میں وہ بندہ دیکھنا چاہنا، میں اس بندے کو ملنا چاہنا یا ربا میرے جو بندہ تے ظاہر کر دینا. آج کے کائنات نے فرمایا موسیٰ 40 سال انہیں میری نافرمانی کیتی آئی، پھر بھی میں بندے دے عیب کچے آئے. ہون میں وہ دے عیب کیوں کھولا، ہون دے انہیں میرے نال صلح بھی کر لئیے. سیانے بندے تے میرے چاچے تے باپے جان دے نے پتر دا ایک واری لامبا آوے ابا گال کڑ کے تے سمجھاندا ہے، دوجی واری لامبا آوے ابا گال کڑ کے سمجھاندا ہے، تیجی واری لامبا آوے ابا جدو چوتھا لامبا آوے تے ابا اس حبیب تے نال ساڈا کوئی تعلق نہیں جے، اینو آگ کر دیتا ہے، اینو گرو کٹ دیتا ہے، جو مرضی کرو اینو جتھے مرضی لے جاؤ، یہ ساڈی طرف فارغ ہو گیا ہے. اللہ اکبر. سکے ماں باپ جدو دھیاں پتراں دے غلط عملاں تو پریشان ہوندے نے تے آگ کر دیندے نے. واہ ربا تیری کیا شان ہے، تیری کیا عظمت ہے کہ بندہ گناہ تے گناہ کرتا جا رہا ہے، لیکن تو کی فرمانا ہے یا ایھا الناس ما غرک بربک
دے پاون والا اللہ اکبر میں اپنے موضوع اگے چلانا چاہنا یا 5-10 منٹ باقی ہے نے میں تمہیں اپنے نبی دے دیس دا لنگر دے کے جانا پوشی کرنا رب کتنا پسند ہے پہلے وقتاں دی گل ہے ایک چور ہے تے بڑا نامور چور ہے اس نے جناب رات دے پچھلے پیر ایک تار ڈاکا ماریا تے اوتھوں گٹڑی بن لئی سامان چوری کر لیا جدوں پورا پار نکلیا جو اس گھر دے مالک انہاں نوں جاگ آ گئی انہاں دا تعاقب کیتا مگر دوڑے چور نسیا پنڈ دی مسجد اندر داخل ہو گیا گٹھڑی سٹی مسجد اندر داخل ہو کے بغیر وضو تے پلیٹی دی حالت جناب انہیں نماز نیت لئی جدوں او ڈوے پھرا اودے پیچھے پہنچے نے تے ویکھیا اگے نماز پڑھی جا رہی ہے بڑا وکے نوں کہندا اوے ویکھ اے چوری نکاح کہندا ہے نا یار چوراں وی کدے نمازاں پڑھیاں نے اے تے کوئی صوفی صاحب ہے جڑا تہجد پیا پڑھدا صوفی اور انہیں جڑے تہجد پہ پڑھتے ہیں آیات چور لیکن اللہ اکبر انہیں نماز پڑھی نماز پڑھی اٹھی مجھے وضو بھی نہیں سو کیتا پتہ نہیں پاک گیا ہے پریت ہے نماز پڑھی جھوٹھی موٹھی دی اللہ نے او دیتے عیب دے پردہ پایا بندے تو بے واپس مڑ گئے ایک اوتھے سجدے جترام کی دریا یہ عرض کرتا ہوا مالکا جے تیری جھوٹھی موٹھی دی عبادت کریے یہ عیب کٹ لینا ہے آج تو بعد میں چوری تو تائب ہو گئے تیری بار کا پکی توبہ کر کے وعدہ کرنا ربا میں جھوٹھی دی نماز پڑھی ہے تو میرے عیب کچے نے میرا یقین ہو گیا ہے کہ میں سچی مچی دی وضو کر کے نماز پڑھا گا تو ایتھے بھی کرم فرمائے گا اگے بھی بیڑے تا نبی کریم صلی اللہ علیہ وسلم کوشی فرمان دے سرکار کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ ایک بندے نے آکے عرض کیتی یا رسول اللہ فلاں بندے نے چوری کیتی میرے نبی کریم نے فرمایا انہوں لے جائے جدو لے گیا میرے نبی کریم نے فرمایا آسا رکھتا کیا تو چوری کیتی ہے انہیں عرض کیتی لا واللہ مستر نبی میں کو تو آٹے رب دی قسم ہے میں چوری نہیں کیتی میرا تے تو آٹا کیتا ہے کہ نبی دا ماں نہیں کہت یا ہمرا جانن والا ہے یہ عیسیٰ علیہ السلام رب دا قرآن اے بھی دس دے دے سان کہ بندے کھا کے کی آئے نے کار بچا کے کی آئے نے یہ عیسیٰ یہ دس سکتا ہے یہ میرا نبی بھی جانتا ہے ان کی پیاکی کرنا ہے اسے باتیں سے کہنا ہے تسی ہو حاضر و ناظر میرے تیری نگاہ تسی بھی تاکہ نہ سمجھو بھی تقریر چھڑی شاہ رہا کیتی ایسا کو نہیں کیتی تسی بھی